السلام علیکم، تہاڈا ویر شفقت باری، میں صدقے میں واری۔ عزیزانِ من، وڈے آہندے وی پرائی دوپہری ویکھدی اے۔ اج جداں دی مہنگائی اینی ہوئی اے نا، تے بندہ چارہ ماردا اے، کسے کول کوئی سکوٹر یا کار اے، تے اوہ اینا مہنگا پٹرول، اوہ چلیا ہویا وی چل بس تے چلے جائیے۔ تے اگوں لاری اڈیاں تے بساں دا ایہہ حال اے وی ساڈے کول پراہنا آیا سی، اوہنے لاہور جانا تے اوہنوں ولے دا بھاب آ کہ ہن ایتھے بس خراب ہو گئی اے۔ لے بندہ پچھے، بس تہاڈی خراب ہو گئی اے، تسی بندے تے نہ خراب کرو۔ ایہہ تے ہے پنڈاں تھاواں تے لاری اڈیاں دا حال۔ تے وڈے شہراں دے اندر نا، اوتھے لاری اڈیاں تے اوہ سواری دی مت ہی مار چھڈدے نیں، سمجھ ہی نہیں آون دیندے۔ اوہ کوئی سامان اک دے ہتھ چ ہوندا اے، سواری دی چوڑی دوجے دے ہتھ چ، پھر تے گڈی وا لیا۔ وی اینا نہیں کرنا وی پچھ لویے سواری جانا کتھے اے۔ اوہ وچ سیڑھیاں ٹیپاں لگیاں ہوندیاں نیں، اوہدے دھیانے لگے ہوئے، اوہ چھک چھک بس سیٹر کرو گڈی نوں تے نکلن دی کرو۔ ایہہ تاں اوہ گل ہوئی نا وی جیویں کوئی دو بندے سی تے اوہناں نوں اوہناں نے کھچ کے بس چ بہا لیا۔ تے جس ویلے کوئی چار مربعے گئے، کرایہ والا آیا، اوہناں نے کرایہ دتا وی آ مانگا منڈی دو سواریاں۔ آکھے، ایہہ بس تاں سمندری جانی۔